عدیل بھرا، خیر نال آیا، حکم کر، تیرا اپنا ڈیرا، کھل کے گل دس مینوں، کی مسئلہ اے؟ اوئے حقو چودھری، میں تیرے ڈیرے تے اس واسطے آیا بھئی ساڈے علاقے چوریاں بہوں ہو رہیاں، کوئی ایہدا حل کڈھو۔ اچھا، اچھا، سمجھ گیا میں۔ تے ہن دس، چوری کی کی ہویا تہاڈا؟ چودھری صاحب، سب توں ایہہ پچھو بھئی ساڈا چوری کی کی نہیں ہویا۔ آ نال آئے بیٹھے نیں، انہاں کولوں پچھ لے۔ ہاں، دسو یار، تہاڈا کی کی چوری ہویا اے؟ ہاں بھائی، ہن چودھری صاحب آئے بیٹھے نیں، دسو، اگے میرا سر کھادی بیٹھو، ہن چودھری نوں دسو۔ اچھا، ایہہ چوری جیہڑی تہاڈی ہوئی اے، تے کی کی چوری ہویا تہاڈا؟ دسو کہ ذرا سا مینوں۔ ہن بول وی اگاں، ہن میرا سر کھادا ہویا یار۔ دسدا یار، توں وکھی پاڑو ایں۔ چودھری صاحب، او میری گاں چوری ہو گئی، رتے رنگ دی، جیہڑی 13 گڈویاں دودھ دیندی اے۔ اچھا، اک تاں تہاڈی گاں چوری ہو گئی رتے رنگ دی۔ اس توں علاوہ ہور دسو، ہور تہاڈا کی کی چوری ہویا اے؟ او توں وی ہن بول، بٹھل دے موئے والے، اتے میرا سر کھادی رکھی، ہن چودھری صاحب اگے بول۔ آ توں وی بول، میں کوئی اتھے بندوق لے کے بیٹھا جیہدے توں توں ڈردا پیا ایں؟ توں چپ کر چودھری صاحب، میری مجھ چوری ہو گئی۔ اچھا، تہاڈا تاں ڈھیر سارا نقصان ہو گیا اے، تے کوئی چور دا پتہ سر لگا اے؟ چودھری صاحب، جے چوراں دا پتہ ہوندا تے مڑ اساں تہاڈے ڈیرے تے آؤنا؟ لبھ لینے آں۔ تساں چودھری حق کول آئے ہو نا، تے چوراں لبھ لینا میں۔ چلو، تہاڈی بڑی مہربانی اے، چور تاں لبھ دیو چودھری۔ یار، توں نہ پریشان ہو، تیری گاں وی لبھ گئی، تیری مجھ وی لبھ گئی، توں انجے سمجھ سارا کجھ آ گیا۔ چودھری دے ڈیرے تے آ گئے آں تے چودھری ہن سانوں چور لبھ دیسی۔ انشاءاللہ، بے فکر ہو جاؤ تسی۔ کی ہویا اے؟ اگاں ہی منہ چائی ویندی اے، او ویکھو نا، رکشہ ویکھو نا کی کردے پئے نیں۔ وے میری گل سن، جیہڑا وی ہویا نا، جیندا رشکہ اے، اوندے نال تے نبڑ لیساں، ایں نبڑساں، او ست نسلاں یاد کرسی۔ میں رشکہ لیا کیویں ٹھلیا؟ نوری آ، مینوں تاں لگدے نہیں، اے نہیں کوئی ڈاکو چور لگدے نیں مینوں۔ اللہ خیر کرسی۔ اور اے جا ویکھدے ہن۔ وے بھاؤ، اپنی بھیڈ کو چور لے کے جاندے پئے نیں۔ کوئی نہیں، بس چا بڈھی گاں دیا پترا، جلدی کر۔ موٹر سائیکل سٹارٹ کر اینوں۔ نہیں، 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 چھڈ دے۔ چھڈ دے، چھڈ دے۔ اے آ شیرو تے وسے چڑھے ہن۔ او نہ مار، میں کجھ نہیں کرن آیا اتھے۔ ہیں؟ توں کجھ نہیں کرن آیا؟ نہیں۔ اور ایہدے بہن دے ختم تے آیا؟ او میں تے نال میں تے سن لے، کھڑیاں۔ ہن دس، بھونک۔ بھونک۔ او میں تے اتھے نال اوہدے آیا ساں، میں مہمان آں۔ توں مہمان ایں نا، تینوں میں سہرے کن بنھ لینا۔ تیرے رشکے سکا نہیں جاندا۔ انہاں نوں آواز دے۔ او چاچا ننیا، اوئے آ پھڑ نی اینوں، اے ڈاکو ای، چور ای، لیلے چور ای اے۔ تے اس مہمان نوں میں دسدا۔ پھدی، پھدی، پھدی۔ میرا کوئی رولا نہیں۔ تیرا کی رولا نہیں؟ یہ کون ہے؟ رولا کی ہے؟ اینوں لے چلو اتھے چودھری حق کولے، پھڑ، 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 پھڑ۔ چودھری حق کول چل۔ اے چودھری حق کول لے چل۔ اے چور اے، اے چور اے۔ اچھا بی بی، تسی کیویں آئے ہو؟ خیر تاں ہے؟ چودھری صاحب، میں بیوہ عورت ہاں۔ اے میرا پتر اے کھوتی ریڑھی تے سبزی لے کے جاندا سی، شامی سبزی ویچ کے اے کھوتی نوں وی بنھیا تے بچے نوں وی، کھوتی وی لے گیا تے اوہدا بچہ وی لے گیا تے اسی ہن پریشان ہیگے آں۔ ہن کیویں روزی لیاندا سی تے اسی کھاندے سی، ہن اسی پریشان ہاں، کتھوں منگیے تے کتھوں کھائیے؟ اوہ تاں گل ٹھیک اے، تہانوں کسے تے کوئی شک شبہ ہے؟ چودھری صاحب، سانوں تاں کوئی شک شبہ نہیں، اسی غریب بندے کیہدے تے شک کر سکنے آں؟ تھانے رپورٹ کرانی، فیر میں کردا فون تھانے۔ اگاں، اگاں ٹر، اگاں ٹر۔ چلو، اگاں۔ اگاں ٹر۔ چودھری صاحب اگے بہو، بہو۔ بیٹھ۔ بہو ایتھے۔ ایتھے آ جا، چھڈ دے، ہن نہیں جاندے۔ اوئے ایتھے بہہ آ بھائی، اوتھے چل، اوتھے بہہ۔ چودھری صاحب، نہیں، چور۔ بس کرو، بس کرو، بس کرو، بس کرو۔ چودھری صاحب، شیرو تے ایہدیاں نال بھیناں، باجیاں، ایہہ شہر گئے ہوئے ہن۔ شیرو، توں میرا اج گل پچھی، آندے پئے ہن، انہاں رکشہ ٹول نہیں؟ ہاں جی، ہاں جی۔ اوہدے کولوں ٹھل تے، رکشہ نال لا تے، بھیڈ تے لیلا، ایہہ چوری کر تے جاندے پئے ہن۔ آہ دوویں بندے تے ایہہ بڑے وڈے چور ہن اس علاقے دے۔ ہور کسے دی وی چوری ہوئی اے، انہاں نوں سد تے انہاں دی پچھان کریے۔ چودھری صاحب، میری سیال موڑ الیکٹریشن دی دکان اے۔ مینوں اس گاں دے منہ والے نے پھسایا، مینوں بڑا ماریا انہاں نے۔ اے توں مینوں آکھیا لیلے وچاؤنے نیں۔ میں تیرے نال کرائے تے آیا، تیرا خسریار منہ اے۔ توں میرے نال گلاں کرینا ایں۔ توں ڈھولکڑی وجاؤنے آلیا، ڈھولکڑی وجا آ، میرے پیش کدے پے گیا؟ تے چودھری صاحب، اسی گئے ہاں شہر، شہر گئے ہاں، دکان اوندی بند، اوندے شوہدے دی ہوئی اے فوتگی۔ اسی مڑ ہٹ آئے۔ آہ الو دے منہ والے ساڈیاں بھیڈاں چوری کیتی جاندے ہن۔ ہاں، صحیح گل اے جی، اسی ٹائم تے نہ آئیے نا، ساڈی رڑی نکل جانی اے اک واری۔ چودھری صاحب، او بھیڈ تے بھیڈ سی، اوہدا نکا جیہا لیلا وی انہاں بدبختیاں چا لیا، لکھ لعنت اے۔ ویکھو جی، اگلے زمانے چ ڈاکو ہوندے ہن، مچھاں رکھدے ہن، وال رکھدے ہن۔ اک ایسے ڈاکو میں نویں ویہندا پیا، اک مچھ منا، دوئی لعنتاں منا۔ او خنزیرو، تساں کیوں غریباں نوں لٹدے نے؟ مار جی تے اگلیاں بھیڈاں بکریاں بنائیاں۔ مینوں پتہ جی، آہ شیرو جیہڑا لاہور دیہاڑیاں کردا رہیا، چودھری صاحب، دیہاڑیاں کر تے اس مال بنایا۔ ویکھ لو دیاں غریبنیاں بھیناں، غریب شیرو، لکھ لعنت ای، او مچھ منی ڈین، ایدے ویکھ لے، جیویں سگو دا نہیں سر ہوندا، منہ ای لما، دند ٹوائی، اتوں مچھاں لمکی ہوئیاں، او تینوں لعنت ہووے، او اگلی پچھلے دی۔ اے جی سارے جہان دی اس علاقے چ اعلان کراؤ، جنیاں چوریاں انہاں کیتیاں، ساریاں انہاں دے اتے پاؤ۔ او شیرو، او جا کے رکشہ انہاں دا ایتھے لے آ۔ انہاں غریباں دی اس کیتی کھوتی چوری۔ ایہہ سبزی ویچدے ہن بیچارے۔ او رکشہ دے انہاں نوں، ہن ایہہ سبزی رکشے تے ویچسن گے۔ چودھری صاحب، اللہ تعالیٰ تہاڈا بھلا کرے، اللہ تہانوں اس توں وی زیادہ دیوے۔ تسی میرا احساس کیتا بیوہ عورت دا، تے میریاں تاں دعاواں ہمیشہ چودھری صاحب تہاڈے نال ہیگیاں۔ نہیں، نہیں مائی، کوئی گل نہیں اے، تسی میرے ڈیرے تے ہو تے میں تہاڈے آن دا مل پایا اے۔ لکھ دی لعنت ای۔ ہن آ چودھری صاحب نے ویکھ لے کنا احساس اپنا کیتا بے غیرتا۔ ہن اس پیو رکشے نوں باہر نہ کڈھوائیں کہ وی چوری ہو جاوے۔ بی بی، تہانوں تاں مل گیا رکشہ۔ تسی چپ کر کے گھر جاؤ تے انہاں دا میں پکا علاج کردا۔ چل آ، آپاں چلیے۔ چودھری صاحب، انہاں دوواں حرام خوراں دا کوئی پکا علاج کرنا تسی۔ انہاں نتھ پائی پورے علاقے وچ۔ او شیرو، توں صبر کر، انہاں دا میں علاج بڑا چنگی طرح سوچی بیٹھا۔ کیہڑا علاج؟ میں تھانے فون کر دتا، ڈالا آندا ہی ہوسی۔ ہیں؟ ہاں۔